حضرات عزیز وقار سر و حیات الصالحین اج میں اللہ دی توفیق نال اللہ دے جڑے نیک بندے گزرے نے نا مقربین انہاں دی زندگی دا جڑا خاص راز میں دریافت کیتا ہے وہ میں تہاڈی خدمت اندر پیش کرنا ہے۔ اگر کوئی بندہ چاہتا ہے نا کہ اللہ مینوں بھاگ لا دے، اللہ مینوں خیر پا دے، اللہ پاک میرے غماں چ بھی لذت رکھ دے، طمانینت روحانیت اور خیر اللہ مینوں عطا کر دے، وہ دے واسطے یہو کچھ ہی ہے جو میں ہن بیان کر لگا۔ اگر بیٹھیاں بیٹھیاں سمجھ آ جائے تو بہت بڑی خوش نصیبی ہے، ورنہ 20 سال بعد بھی اگر گل سمجھ آئے تو گل یہو ہی ہے جڑی میں اللہ دی توفیق نال تواڈے سامنے بیان کرنی ہے۔ رسول پاک علیہ الصلوۃ والسلام دی بھی حدیث پاک ہے اور قرآن پاک دی جڑی میں آیت پڑھی ہے یہ دے ایک لفظ تے میں چند گزارشات کرنی چاہنا۔ اللہ پاک نے حکم فرمایا ادعوا ربکم تضرعا وخفیہ، یہ جڑا لفظ ہے نا خفیہ، یہ ذرا تسی دل نشین فرمانا ہے، یہ بار بار بولدے رہنا ہے تاکہ تمہیں بات اچھی طرح سمجھ آ جائے۔ الہ العالمین نے فرمایا ادعوا ربکم تضرعا انج نہیں سارے بولو نا، ادعوا ربکم تضرعا خفیہ، پکارو تم اپنے پروردگار کو، پکارو تم اپنے پالنے والے رب کو، روٹی بوٹی اور عزت دینے والے رب کو، تضرعا گڑ گڑا کر۔ انج نہیں ہونا چاہیے کہ بندے نے اللہ کے ہاتھ چکے نے، کدی وہ سجے بہندا ہے، کدی کبے بہندا ہے، کدی اتنے بہندا ہے، کدی تھلے بہندا ہے۔ میرے نال ویکھیو جڑا ہاتھ چک کے کبے سجے بہندا رہندا نا وہ ساری زندگی نامراد ہی رہندا ہے تے وہندا ہی رہندا ہے۔ اللہ پاک دے کولوں جدوں منگنا ہے پہلی گل ہے تضرعا گڑ گڑا کے منگنا ہے، کھڑے پہ کے منگنا ہے، رو کے منگنا ہے اور ترلے دے نال چمٹ کے اللہ تبارک و تعالیٰ دے کول منگنا ہے۔ تو فرمایا ادعوا ربکم، اپنے درویشاں، اپنے بابیاں، اپنے ملنگاں غیرہ نو نہ پکارو، اپنے اللہ کو دعا کرو تضرعا گڑ گڑا کر۔ اگر فرمایا تضرعا خفیہ اور چھپ کر، پوشیدہ تنہائی میں۔ اے جڑا لفظ ہے نا خفیہ، یہی راز ہے۔ جس بندے دا خفیہ ٹھیک ہے نا، خفیہ معاملے ٹھیک نے، اللہ تبارک و تعالیٰ جنت جان تو پہلے اس بندے نو اپنی جنت کی خوشبو دی پہلی قسط عطا فرما دیتے۔ اور جہاں خفیہ ٹھیک نہیں نا، میرے نال ویکھو خفیہ شرارتاں کردا ہے، خفیہ سازشاں کردا ہے، خفیہ گناہ کردا ہے، خفیہ بغاوت کردا ہے، کلا کنڈا لا کے لاک لا کے علیحدہ بہ کے بدی بدکاری اس طرح کے معاملے کر کے اگر وہ سکون محسوس کرتا ہے، خسرت دنیا والآخرہ، سمجھ لو دنیا بھی برباد ہو گئی اور آخرت بھی برباد ہو گئی۔ تو میرے پیارے بھائیوں، سر و حیات صالحین اللہ دے نیک اور مقرب بندیاں دی زندگی دا راز ہے جے اپنی خفیہ زندگی ٹھیک کریے، اپنی خفیہ زندگی چ اللہ دی محبت لے کے آئیے۔ تو میں رسول پاک علیہ السلام دی صحیح حدیث سنانا، ذرا توجہ فرمانا۔ آپ نے فرمایا من استطاع منکم ان یکون له خبء من عمل صالح فلیفعل، بڑی قابل توجہ حدیث، اور ہو سکتا ہے کئی ساتھیوں واسطے نئی حدیث ہوئے۔ آپ علیہ السلام نے فرمایا میرے صحابہ اور مسلمانوں، جنہ بس چلدا جے، جنہ بس چلدا جے، جنہ بس چلدا جے، اپنے نیک عمل چھپا کے کریا کرو، تنہائی چ کریا کرو، کسے نو نیک عملاں دی ہوا نہ لگن دیا کرو، رب تمہیں بڑی خیر پائے گا۔ فرمایا جی اپنی نیکیاں لکو سکتے ہو تو لازمی لکوو۔ تو میرے پیارے بھائیوں، اس وقت ساڈا مسئلہ بے روزگاری نہیں، بیٹا ذرا توجہ فرمانا، میں کسی نتیجے تے پہنچنا چاہنا۔ بے روزگاری مسئلہ نہیں، اگر ساڈے خفیہ معاملے ہو جان نا اللہ تعالیٰ دی حیا والے، تے اللہ ککھاں دی کلی چ بھی وہ لذت عطا کر دیندے نے جڑی لذت بادشاہاں نوں محلہ اندر بھی نصیب نہیں ہوتی۔ بھوک ساڈا مسئلہ نہیں، ویزا ساڈا مسئلہ نہیں۔ کئی بچے سمجھتے ہیں دبئی ٹر گیا، سعودیہ ٹر گیا، یورپ ٹر گیا، یو کے ٹر گیا، مسئلے حل ہو جانے۔ نہیں بیٹا، روندے نے اتنے بھی لوگ، کئی نے یہ دن بنایا کہ میں 18,000 لینا تنخواہ،
جدن میری تنخواہ ہوئی نا 38,000 ادھر وارے نیارے ہو جانے نے. اور بھائی میں بڑے بڑے 38 لاکھ لین والے بھی روندے ویکھے نے, بے قرار ویکھے نے. اینا چیزاں کا بندہ نہیں رجدا. تو جی گل انشاءاللہ میں نیڑیوں ختم کرنی ہے, چونکہ میں کہ لمبے سفر تو آیا, لمبے سفر تے جانا ہے. سبق دی طرح میں پھر گزارش کراں گا تانوں بیٹھے بیٹھے گل سمجھ آ جائے. اس تو بڑی کامیابی کوئی نہیں. پاویں 20 سال لگ جانے گل سمجھن اندر. کامیابی دا سرا بھی ہے وے, انتہا بھی ہے وے, آغاز بھی ہے وے. جس بندے دی زندگی اندر 4 اعمال خفیہ آ جاندے نے نا, مل کے بولو کنے؟ بالکل اس طرح بیٹھو جی کلاس اندر بیٹھے ہو, سارے بولو کنے؟ 4 اعمال خفیہ جس بندے دی زندگی اندر آ جاندے نے, اللہ تبارک و تعالیٰ اس بندے نو دین و دنیا اور آخرت دے سارے خزانے عطا فرما دیتے. تو ہن میں بلا تاخیر 4 نیک اعمال تہاڈے سامنے بیان کرنا. تے گل سنو میرے ول ویکھو, ضد نہیں کرنی. جدو آ جانے نا لفظ خفیہ, ادو تسی سارے اللہ پاک دی توفیق دے نال بولنا ہے. سنو اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا. اللہ فرما رہے ہیں, اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو, فرمایا ادعوا ربکم تضرعا. سارے بولو گے تو میں شروع کرنا ہے. فرمایا ادعوا ربکم تضرعا خفیہ. اگر کوئی پوچھے جی سیرت النبی اندر کی سن کے آئے ہو, تسی کہنا ہے خفیہ. خفیہ سازشاں نے ستیہ ناز کر دیتا ہے, خفیہ گناہاں نے جوانیاں برباد کر دیتی ہیں, خفیہ شرارتاں نے زندگی جڑی ہے جہنم بنا دیتی ہے. فرمایا ادعوا ربکم تضرعا وخفیہ انہ لا یحب المعتدین. اللہ پاک نو تضرع دے نال پکارنا تے خفیہ پکارنا. ریاکار بندے تہاڈا رب پسند نہیں جے کردا. جڑے مصنوعی لباس اوڑھ لیندے نے, لوکاں سامنے شریف بن جاندے نے, لوکاں سامنے نیک بن جاندے نے. ادھر ویکھو, لوکاں سامنے بڑی مٹھی زبان رکھدے نے تے کنڈے لا کے بدماشیاں کردے نے, لاک لا کے بدماشیاں کردے نے, اپنے بارے شرارتاں کردے نے, اپنے پیاریاں بارے شرارتاں کردے نے. فرمایا برباد ہو گئے, دنیا آخرت تباہ ہو گئی. فرمایا ادعوا ربکم تضرعا وخفیہ انہ لا یحب المعتدین. اللہ پاک نو ریاکار لوگ پسند نہیں جے, چیخن چلان والے لوگ پسند نہیں جے. آؤ میرے بھائیو, سب نالوں پہلا عمل جے چاہنا رب تینوں برکتاں دے, بہاراں دے, سیرت النبی کانفرنس دا پہلا پیغام ہے خفیہ ذکر کریا کر, خفیہ دعاواں کریا کر, خفیہ وظیفے پڑھیا کر, خفیہ رب رب کریا کر. کلا بہ کے کنڈا لا کے کوئی نکر مل کے, جویں ایک بچہ بلک بلک کے اپنی ماں نو پکاردا ہے, میں بلک بلک کے اپنے رب نو پکاریا کر. اللہ فرماتے نے بندے جدو کلا بہ کے میریاں شرماں تے میرے تے آساں امیداں رکھ کے میرا کنڈا کھڑکانا ہے تے میں اپنی قدرت دے نال تیرے ناممکن مطالبے اپنی رحمتاں ناممکن بنا دینا. سنو لوگو, خفیہ آوازاں مارن دا رب نو کی فائدہ ہے. فرمایا کاف ہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربہ نداء خفیا. زکریا علیہ السلام موسم ٹوٹ گیا, بڑھاپا آ گیا, تے اللہ پاک نو خفیہ آوازاں مار دے نے. آدھے یا اللہ بس ہو گئی ہے تے بڑا چاہے پتر دے دے, بیٹا دے دے. خفیہ خفیہ اللہ نو بلا رہے نے, چھپ چھپ کے اللہ نو بلا رہے نے. فرمایا فنادته الملائکۃ وهو قائم یصلی فی المحراب. محراب اندر کلے نماز میں پڑھ دے نے. اللہ پاک نے فرشتیاں دے ذریعے بشارتاں دے دتیاں نے, تہانوں اسی پاک باز بیٹا عطا کران گے, تہانوں اسی یحییٰ عطا کران گے. خفیہ رو رو کے ساڈے کولوں منگدے ہو پے, اسی نیاب سوغات عطا کران گے. یحییٰ بیٹا تہاڈا ہوئے گا تے نبی ساڈا ہوئے گا. در در دے تکے نہ کھایا کرو, بچیاں نو لے کے بابیاں ملنگا کو نہ جایا کرو.
بچیاں نو لے کے کھبے سجے نہ جایا کرو، مسلے بچھا کے گھراں دے اندر خفیہ اپنے رب نال کلام ملایا کرو۔ اللہ پاک نے ممکن مطالبے بھی خفیہ پکار دی وجہ تو ممکن بنا دیتا ہے۔ تے سارے ذرا مل کے مینوں سبق سنا دیو، ادعوا ربکم تضرعا ایک نہیں، ادعوا ربکم تضرعا خفیہ انہ لا يحب المعتدین۔ اللہ ریاکاراں نو پسند نہیں جے کردا، اللہ کھوکھلیاں بندیاں نو پسند نہیں جے کردا۔ حضرات دیوگار جس دودھ دے اندر کریم نہ ہوئے، جس دودھ دے اندر ملائی نہ ہوئے، جس دودھ دے اندر جان نہ ہوئے، اس دودھ پین دے نال نقصان دے ہوندا، معدے خراب دے ہوندے نے، پر جسم نو تقویت نہیں ملدی۔ اسی طرح جس بندے دے اندر خفیہ اللہ دا حیا نہ ہوئے، جس بندے دی تنہائی اندر اللہ دا ذکر نہ ہوئے، اللہ پاک اس بندے دی زندگی دا دیوائی بجا دیتا ہے۔ اچھا جی، خفیہ ذکر جڑا ہے نا بیٹا ادھر ویکھو، یہ مطلب یہ نہیں کہ قبرستانہ جو ٹر جاؤ، یہ مطلب یہ نہیں کہ چلے جا کے کٹو۔ موٹر سائیکل چلاتے آئے ہو نا، اور تسی موٹر سائیکلاں دے واپس جانا ہے، یا حیو یا قیوم برحمتک استغیث لا حول ولا قوۃ الا باللہ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ موٹر سائیکل چلاندا کلا پڑھدا رہیا کر، سائیکل چلاندا پڑھدا رہیا کر۔ اب بستر تے جا کے لیٹنا ہی نا، جنی دیر تک نیند نہ آئے انی دیر تک کوئی نہ کوئی کلمہ پڑھدا رہیا کر۔ اینی طاقت جے ملتانیوں خفیہ ذکر دے اندر، رب کائنات دے پیارے پیغمبر نے فرمایا، روایت صحیح البخاری دے اندر، ذرا ماحول اندر بہار پیدا کرو جناب محمد۔ اللہ فرماندے نے جڑا بندہ کلا بیٹھ کے رب رب کردا ہے، سبحان اللہ پڑھدا ہے، الحمدللہ پڑھدا ہے، رب دا ذکر کر کے آندا ہے، اللہ تیرے جیا پاک کوئی نہیں، میرے جیا پلید کوئی نہیں، اللہ تیرے جیا وڈا کوئی نہیں تے میرے جیا نیواں تے نکما کوئی نہیں۔ فرمایا رب دا ذکر کردا کردا انج مچھر دے پر دے برابر اودیاں اکھاں سوا جاندے نے۔ ففاضت عینا، خفیہ ذکر پیا کردا ہے، کلا ذکر پیا کردا ہے تے اکھاں دے اندر دے مچھر دے پر دے برابر آنسو آ گیا ہے۔ نبی پاک نے فرمایا ہے دی سب نالوں چھوٹی شاباشی ہے، کل قیامت والے دن اللہ ایسے بندے نو اپنے عرش دا سایہ عطا کر دے۔ بھائی جانا جی میں تمہیں صاحبان نظر آ رہے ہیں نا، میرے ال ویکھیا جی وہ جی خفیہ ذکر دے نال کل قیامت والے دن عرش دا سایہ مل سکتا ہے نا، تے پھر ملتان اندر تینوں طمانینت دا سایہ بھی خفیہ ذکر دی برکت نہ ملے گا، روحانیت دا سایہ ملے گا، سعادت دا سایہ ملے گا، برکت دا سایہ ملے گا۔ میرے نوجوانوں ساڈا سب نالوں بڑا پرابلم ہے جے تو خفیہ فیس بک دا گندا استعمال کرنا ہے، تو خفیہ یوٹیوب دا گندا استعمال کرنا ہے، تو خفیہ نیٹ دا گندا استعمال کرنا ہے، تو خفیہ ذکر دی جگہ تے اے ناچ گانا نغویات لچرپن، اے تیری زندگی دی بربادی دی وجہ، اے تیری زندگی دی تباہی دی وجہ۔ تے اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا؟ فرمایا ادعوا ربکم تضرعا خفیہ۔ امام ابن تیمیہ نو میں بڑی محبت دے نال پڑھیا ہے، امام ابن قیم نو میں بڑی چاہت دے نال پڑھیا ہے۔ انہاں دوواں اماماں نو اللہ پاک نے شان کیوں دیتا ہے؟ اے دوویں امام ذکر بڑا کردے نے، راتاں نو ذکر کردے نے، خفیہ ذکر کردے نے۔ تے جملہ پسند آئے تے سبحان اللہ کہہ دیا جے، خفیہ ذکر دی وجہ تو اللہ نے دوواں اماماں نو اتنا بھاگ لا دیتا ہے۔ رب نے انہاں دیاں ذاتاں نوں بھی اچھیاں کر دیتا ہے تے رب نے انہاں دیاں کتاباں نوں بھی اچھیاں کر دیتا ہے۔ حضرت شیخ الحدیث محمد بن عبداللہ حفظہ اللہ پہلی دفعہ میں شیخ کی زیارت فرمائی ہے، حضرت قاری صاحب تشریف فرمان ہے، حضرت امام ابن قیم رحمہ اللہ ابن تیمیہ انہاں دی زندگی تو جڑا مینوں راز ملیا ہے نا، خفیہ ذکر کرنے والے بندے دی کنڈ نہیں جے لگدی، انہوں شکست نہیں جی ہوندی۔ دعا میں کرنا ذرا ایک محبت نال آمین کہہ دیا جے، اللہ سانو محبت دے نال خفیہ ذکر کرن دی توفیق عطا فرما۔ تو کدیو دے دارے اتے آیا ہی نہیں، تو کدیو دے دارے اتے آیا ہی نہیں،
چھپ کے پیار نہ بلایا ہی نہیں انہیں بغید تے پنگی تے چور بندیا یاری دلوں دلوں رب نال ایتھوں نہیں یاری دلوں دلوں رب نال چھوڑ بندیا ذکر پروردگار دا نہ چھوڑ بندیا سبق سنا دیو مینوں ادعو ربکم تضرعا پھر بولو ادعو ربکم تضرعا خفیا انہ لا يحب المعتدین اپنے ملتان کے مشائخ کو پوچھ لو میں البدایا والنہایا اندر پڑھے ہے طبقات ابن سعد اندر پڑھے ہے میرے جوانوں کئی نبی دے یار ایک رات اندر لکھاں دفعہ سبحان اللہ بے حمدہی پڑھ دے اور ہزاراں دفعہ سبحان اللہ پڑھ دے ہزاراں دفعہ استغفار کر دے چکر چلدا پھردا بیٹیوں جے پردے چ بیٹیاں بیٹھیاں جے تانوں تے اللہ پاک نے بڑا لکی ٹائم دیتا ہے بڑا سوہنا ٹائم دیتا ہے خاوند جیڑا ہے جاب تے ٹر جاندا ہے کاروبار تے ٹر جاندا ہے تے بچے سکولے ٹر جاندے نے کرم والیے ٹی وی اگے نہ بیٹھیا کر گوگل اگے یوٹیوب اگے فیس بک اگے نہ بیٹھیا کر مصلا بچھا کے تے اپنے رب نال کالا ملایا کر ملتانیوں جنہ بیبیاں نے خفیہ سما رکھیاں نے جنہ بیبیاں نے خاوند دے خلاف اپنے ماں باپ نو خفیہ گالاں کیتیاں نے اللہ دی قسم انہاں بیبیاں دے گھر اجڑ گئے نے تے جنہ بیبیاں نو گھر چ دکھ ملیا ہے انہاں مصلے بچھا کے رب نال گلاں کیتیاں نے اللہ نے انہاں دے گھراں نو محل بنا دیتا ہے فرمایا ادعو ربکم تضرعا تین گلاں رہ گئی نے تھک کیوں گئے ہو سارے بولو ادعو ربکم تضرعا خفیا انہ لا يحب المعتدین جڑا بندہ خفیہ ذکر کرتا ہے کنارے لگ جاتا جے رب نو خیر پا دیندا جے او لوگوں جڑی میں دوسری گل کرنی جے کتے دوسرا خفیہ عمل آ جائے نا تو جو میرے پھر ویکھیو زندگی دی خوشبو کیسی پھر ویکھیو دل دی گرمی کیسی پھر دیکھیو اکھاں دا نم ہونا کیسا پھر رحمت دے فرشتے بھی تواڈے نال مسافرے کرن گے پھر اللہ پاک تواڈی زندگی دی مٹی بھی سونا بنائے گا دوسرا عمل جڑا خفیہ کرنا ہے فرمایا یتلون آیات اللہ آناء اللیل وہم یسجدون فرمایا جڑا بندہ خفیہ تلاوت کردا ہے جڑا خفیہ ایک رکوع پڑھدا ہے خفیہ دو رکوع پڑھدا ہے خفیہ ادھا سپارہ پڑھدا ہے خفیہ ایک سپارہ پڑھدا ہے قرآن دی آیت دا ترجمہ سنیو سینے ٹھنڈ پاواں رب کہتے نے جڑا بندہ میرے قرآن دی خفیہ تلاوت کردا ہے اسی ایسے بندے دی بے قدری نہیں جے کردے اللہ فرماندے نے جڑا لک لک کے راتاں نو اٹھ کے گڈی چ کلا بیٹھا ہے قرآن زبانی کدی پڑھدا ہے کدی اتوں ویکھ کے پڑھدا ہے فرمایا جڑا بندہ جڑی بی بی جڑا بندہ تنہائی اندر خفیہ قرآن دیاں تلاوتاں کردا ہے اللہ فرماندے نے اسی او اس عمل دی کدی بھی بے قدری نہیں کردے واولائک من الصالحین اے پیور نیک بندہ جے جڑا خفیہ تلاوت کردا ہے دعا کر دیو اللہ خفیہ تلاوت دی توفیق عطا فرما ساڈا اے پروگرام کوئی فرقہ واریت دا پروگرام نہیں اگر کوئی دیوبندی بیٹھا ہے بریلوی بیٹھا ہے اہل تشیع تو بیٹھا ہے ساڈی محبت والی دعوت تے غور کرے اسی کہنے ہیں کھبے سجے دائیں بائیں دھکے کھان دی لوڑ نہیں ساری طاقت خفیہ ذکر اندر ہے اج جدوں دی تو خفیہ غیبتاں کرنا ہے نا خفیہ مولویاں دے بارے زباناں چلانا ہے نا خفیہ رشتہ داراں دے بارے نظر پکنا ہے نا اس چیز نے تیری زندگی نو برباد کر کے رکھ دیتا ہے کہ خفیہ تلاوت جدوں دی تیری زندگی چوں نکل گئی ہے میں تواڈے کول ایک سوال کرنا نمبر اپنی لاؤ اوے لک کے کلے مسیتے بیٹھ کے کمرے وچ بیٹھ کے ادھا سپارہ پڑھیا دسو ہاں کنے مہینے گزر گئے نے ایک فرقہ پڑھیا کنے مہینے گزر گئے نے نا میرے بیٹا جے چل ہے نا اللہ تیری نسل نو بھاگ لا دے اوے اللہ پاک تیرے وارے نیارے کر دے اللہ رحمت دے فرشتے تیرے دوست بنا دے اوے کچھ نہیں ہوگا تے قل ہو اللہ ہی پڑھدا رہیا کر کچھ نہیں ہوگا تے ربنا آتنا ہی پڑھدا رہیا کر جتھوں قرآن یاد ہی وہی بار بار تنہائی اندر پڑھدا رہیا کر اچھا جی مینوں حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ نال بڑا پیار ہے میں تانوں پیار دی وجہ بھی دسنا تے پیار بھی دسنا ذرا اپنی بیداری دا ثبوت دیو گا ادعو ربکم تضرعا
انج نہیں ادعوا ربکم تضرعا وخفیا. حضرت معاذ نال مینوں بڑا پیار ہے. 17 سال دی عمر چ مسلمان ہوئے. 36 سال دی عمر اندر تاؤں دے مرض اندر شام ملک اندر شہید ہو گئے. ملتانیوں بڑا ہیرا نوجوان سی میرے نبی پاک دا, بڑا شہزادہ صحابی سی. ادھر ویکھیو بڑا سوہنا صحابی سی میرے نبی پاک دا حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ. تو مینوں پتہ انہاں دا پیار کیوں زیادہ ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک دن حضرت معاذ کو ویکھیا تے ویکھ کے نبی پاک نے 3 واری اللہ دی قسم چکی. آپ نے فرمایا واللہ انی لا احبک یا معاذ. معاذ مینوں اللہ دی قسم ہے, مینوں اللہ دی قسم ہے, مینوں اللہ دی قسم ہے, میں نبی نو اللہ دی قسم ہے معاذ میں تیرے نال بڑی محبت کرنا, معاذ میں تیرے نال بڑا پیار کرنا. اور میرے پتر یہو جہا پت بن کے رہ. تیرا ابا قسمہ چک چک کے کہے پتر میں تیری شرافت کی وجہ تو تیرے نال بڑا پیار کرنا. تیری ماں قسمہ چک چک کے کہے دھیے میں تیری شرافت کی وجہ تو تیرے نال بہت محبت رکھنی ہاں. اپنے استاد دیا یہو جہاں خدمتاں کریا کر. وہ جگہ جگہ تے قسمہ چک چک کے کہے میرا تے شاگرد ہی اے میرا تے مول ہی نے پایا. حضرت معاذ نبی پاک نے فرمایا اللہ دی قسم معاذ میں تیرے نال بڑا پیار کرنا. کہ میں بڑا سوچیا وجہ کی ہے, وجہ ایک ہی نکلی ہے. حضرت معاذ قرآن بہت زیادہ پڑھتے ہیں. کہ نبی پاک کو جدوں نال دے محلے والے نا مدینے چوں ایک محلے والے آئے کہنے لگے سانو امام دے دیو. نبی پاک نے حضرت معاذ نو کہیا کہ میں پھر غالباً بخاری چ کتنے پڑھیا ہے. حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ کی خاص خوبی یہ سی راتاں نو اٹھ کے تے رات دی تنہائی اندر رب دے قرآن دیاں تلاوتاں کردے سن. اللہ خفیہ تلاوت نصیب فرما دے. سارے بھی بولے لگ جائے ناراض ہو گئے, سارے دعا کرو اللہ خفیہ تلاوت نصیب فرما دے. لو جی میں شیرا اندر ایک دعا کرنی ہے کہ محبت کا سما پیدا کر دیو. چند باتاں میں ہن ضروری تہاڈے نال کرنیاں نے. جہاں تہاڈے کو جامعہ رحمانیہ نہیں نہ پڑھیا یا ابن قاسم کھبے سجے ادارے نہیں نہ پڑھیا, ادھر اج دی میری 35-40 منٹ کی گفتگو سن کے عملی زندگی اندر اتار لوے. اللہ کی قسم اٹھا کے کہنا ملتان وہ واسطے رحمت بڑھے گا. اکھاں دی کلی وہ واسطے رب دی رحمت تے برکت بنے گی. ایک تے خفیہ ذکر کردے رہنا, دوسرا خفیہ تلاوت پاوے ایک پارا پڑھو ادھا سپارہ پڑھو ایک رکوع پڑھو تنہائی اندر اپنے اللہ نو قرآن سنانا ہے. تے دعا میں کرنا ذرا یک زبان ہو کے محبت نال کیا جے اسی پڑھ دے رہیے قرآن. اللہ کتنا سونا قاری صاحب قرآن میں پڑھ دے سر. سورہ حشر دی آخری آیتاں پڑھیاں نے تے ایمان دادا کر دیتا ہے. اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڈی پڑھ دے نکلے جان اللہ. سبحان اللہ. محمد رامین کے آج اسی پڑھ دے رہیے قرآن اللہ ساڈی پڑھ دے نکلے جان اللہ. سانو ایسی خوش الہانی دے, سانو ایسی طرز بیانی دے. تیری خلقت جدوں قرآن پڑھا تیری خلق کہے سبحان اللہ, تیری خلق کہے سبحان اللہ. اللہ سونے ایسی زندگی دے دے کہ قرآن پڑھتے پڑھتے دنیا تو چلے جائیے. اللہ ایسی زندگی دے دے ذکر کرتے کرتے دنیا تو چلے جائیے. فرمایا ادعوا ربکم تضرعا, پھر بولو ادعوا ربکم تضرعا. جدوں کا ادھروں شیطان ماری نا خفیہ کا ستیا ناز کیتا ہی, اے خفیہ کا لباس جدوں کا پھاڑے ہی نا ادوں دی تیری زندگی ویران ہو گئی ہے. بیٹا انہاں یہودیاں نے فیس بک دے کھنگ دے ذریعے یوٹیوب دے کھنگ دے ذریعے تینوں دیکھ لے فحاشی دی دلدل اندر تے اللہ دی رحمت تو دور کر دیتا ہے. مشاہد بن کے زندگی گزار تے فیس بک دا مثبت استعمال کریا کر, یوٹیوب دا مثبت استعمال کریا کر, گوگل نیٹ دا مثبت استعمال کریا کر. یہ چیزاں رحمت بھی نے. ہاں میں مبالغہ نہیں کرتا, اللہ کی قسم یہ چیزاں جنت بھی نے. جے تو انہاں تے ایک دائی بن کے زندگی بسر کرنا ہے, اپنے علماء دے کلپ شیئر کرنا ہے, احادیث نبویہ شیئر کرنا ہے. خیر جڑی گل میں دسنی چاہنا آ جڑی زندگی اجڑی اجڑی ویران ویران ہے نا, جڑا بندہ خفیہ ذکر نہیں کرتا انہوں چگلیاں دا کینسر لگ جاتا ہے, انہوں شرارتاں دا کینسر لگ جاتا ہے. کدی مولویاں نو منہ مارے گا, کدی سیاستداناں نو منہ مارے گا,
کدی رشتےداراں نوں منہ مارے گا، اے جڑی نا یہ کدی نہیں منہ دے اندر رکے گی۔ انہاں عورتاں دے گھر برباد ہو گئے جڑیاں خفیہ ذکر نہیں جے کردیاں، انہاں عورتاں دے گھر اجڑ گئے۔ خاوند سونا بھی ہے، اولاد سوڑی بھی ہے، گھر بار بھی ہے، لیکن تلاوت خفیہ نہیں، زبان آوارہ تے گھر جہنم بن گیا ہے۔ اور لوگوں خفیہ ذکر زندگی دا دیوا جے، قبر دا دیوا جے، خفیہ تلاوت دنیا دا دیوا جے، قبر دا دیوا جے۔ یہ سارے سبق سنا دیو، ادعوا ربکم تضرعا وخفیہ۔ تو جی ہوں ماشاءاللہ میں تیسرا عمل دسنا، پھر چوتھا تو پھر میں اجازت لے لینی ہے۔ تیسرے عمل سے ذرا غور فرمانا۔ اچھا جہے تھوڑے چ اللہ رحم کرے کوئی بیمار بیٹھے نے نا، یا جنہ کے کوئی پیارے بیمار نے، انہاں واسطے جڑی اج دی میری تیسری گل ہے نا، یہ واسطے جے تانوں منا من سونا خرچ کے بھی اتنے پہنچنا پیندا نا، تے میں سمجھنا اس تیسری گل کا حق ادا نہیں ہو سکتا۔ علماء انشاءاللہ اتنے مور ثبت کرن گے، اگر چاہتے ہو نا اللہ ایکسیڈنٹ تو بچائے، اللہ وباواں تو بچائے، اللہ بیماریوں تو بچائے، انج صاحبان کی طرح اللہ دا اتریا عذاب تو اڈے تو ٹل جائے۔ کہ تیسرا کرنے والا کام ہے اپنے اپنے گھر وچ رہ کے خفیہ صدقہ کردا رہا کر، اللہ رحمتاں دے سارے دروازے ہی کھول دیں گے۔ خفیہ صدقے اندر بڑی طاقت ہے بیٹا۔ ادھر 10 روپے دیا کر، 15 روپے دیا کر، غریباں دی غربت ود گئی خفیہ صدقہ نہیں جے کر دے، بیماراں دی بیماری ود گئی خفیہ صدقہ نہیں جے کر دے۔ حاجی صاحب بیٹے نو جدوں مسیتے لے کے جاندے ہو نا جمعے والے دن، 10 روپیے بیٹے دی جیب چ پا کے کیا کرو، بیٹا 10 روپیے پتر گلے چ پانے نے، دھی نو پیسے دیا کرو غریباں واسطے، پتراں نو پیسے تے خرچی دیندے ہو نا، وہ نال صدقے دے پیسے دے کے بچیاں نو عادت پایا کرو۔ اور ملتانیوں مینوں رب دی قسم جے، جس بندے دی زندگی اندر خفیہ صدقہ ہے، خفیہ صدقہ ہے، وہ بندہ کدی نہیں جے ڈگدا، اس کو جنہ بھی وعدہ گھاٹا ہو جائے پھر بھی اللہ کی رحمت انہوں چپ لیندی جے۔ تسی صدقہ سی صدقہ نہیں کرتے، خفیہ صدقہ اسی سمجھنے ہاں صدقہ وہ نہیں کرنا جڑا مل لانر ہے، صدقہ وہ نہیں کرنا جڑا 70,000 لیندا ہے، 90,000 لیندا ہے۔ تانوں کسے مولوی صاحب نے مسئلہ نہیں دسیا، اوے غریب بندے دے صدقے دا مقابلہ ہو ہی نہیں سکدا۔ تسی 10,000 لیندے ہو، 500 روپیہ کے سائڈ تے رکھ دیو، 20 روپیے 50 روپیے 100 روپیہ، کسے نو پانی لیتا، کسے نو آٹے دا تھیلا لیتا، کسے نو دوائی لے دیتی، کسے دے ویسے خرچ کر دیتا۔ سنیے میں تانوں ایک روایت سنانی چاہنا، میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا المجاہر بالقرآن کالمجاہر بالصدقہ والمجاہر بالصدقہ، فرمایا جویں خفیہ صدقہ کرنے والے نو بہتا ثواب ملتا ہے، ایویں چھپ چھپ کے قرآن پڑھنے والے نو بھی بہتا ثواب ملتا ہے۔ اینی طاقت جے لک لک کے صدقہ کر۔ اچھا گل سنو، 15 تو 20,000 بندہ مہینے کا لیندا ہوئے تے او 24,000 روپیہ کڈن نو دل تے نہیں نہ کردا، کم تے بڑا اوکھا ہے، پر اللہ فرماندے نے بندیا کوڑا گھٹ پی لے، میں تینوں یہ صدقے دے بدلے اندر کل قیامت والے دن اپنی عرش دا سایہ عطا کر دیاں گا۔ فرمایا جڑا بندہ خفیہ سجدہ صدقہ کر دے فہو خیر، یہ تواڈے حق اندر بہت زیادہ بہتر ہے، یہ دے بدلے اللہ تعالیٰ شام تے اعمال تو بچا لیندا ہے، اعمال دیاں برائیاں تو بچا لیندا ہے۔ حضرات عزیز وقار میرے سامنے درجنوں واقعات میری آنکھاں دے سامنے منڈلا رہے ہیں کہ لوگوں نے، ڈاکٹراں نے جواب دے دیتا ہے، توجہ بیٹے، حکیماں نے جواب دے دیتا ہے، لیکن نیک لوگوں نے آکھیا بھئی خفیہ صدقہ کر، انہیں کنواں کھدوایا ہے، انہیں میٹھے پانی کا اہتمام کروایا ہے، انہیں غریباں دے گھر تھیلا آٹے دا گھلیا خرچ کیتا ہے، غریباں دیاں رگاں تر ہوئیاں نے، اندروں دعاواں نکلیاں نے، اللہ نے بغیر دعائیاں تے گولیاں دے شفاواں عطا کر دتیاں نے۔ بلکہ شیخ صاحب انشاءاللہ تائید کریں گے کہ حسن درجے دی روایت ہے، نبی پاک نے فرمایا دوائیاں کھا کے بھی اپنے بیماریاں دا علاج کریا کرو، یا اپنے بیماراں دا علاج صدقہ کر کے بھی کریا کرو۔ حافظ ابن قیم رحمۃ اللہ علیہ نے ایک جگہ تے لکھ دیتا ہے، آندے نے یہودی بھی صدقہ کرے تے آیا عذاب ٹل جاندا ہے۔ ملتانیوں میں فیصلہ آبادوں ایک گل دسنا آ جائے، فیس بکی سخی نہ بنیا جائے، فیس بکی صدقہ نہ کریا جائے۔ ایک بچی نو 1000 روپے کا تھیلا لے کے دینا، بدبختہ دے کیمرے چ فوٹو کھچ کے فیس بک تے لانا ہے،
کسی دی بہن ہے، کسی دی بیٹی ہے، یہ صدقہ تیرے لیے موجب لعنت بن جائے گا. کیوں؟ انہ لا یحب المعتدین. اللہ نے یہو جہاں اس کا نظام کرنے والے ریاکار بندے چھویں جے لگ دے. اور لوگوں کاش اللہ مینوں ترس دے، کاش اللہ مینوں الفاظ دے، کاش میرا اللہ مینوں درد دے. اے تہاڈے دل چ اج میں گل اتار دا، صدقہ نہ چھڈیا جے. 5000 بھی مہینے دا لیندے ہو، پہلی جویں سنتا پڑھتے ہو، جویں نفل پڑھتے ہو، روزانہ 50 روپے 100 روپے 20,000 25,000 اپنی لیندے ہو تنخواہ. غریباں دی غربت ود گئی، خفیہ صدقہ نہیں کرتے. بیماراں دیاں بیماریاں بڑھ گئیاں، خفیہ صدقہ نہیں کرتے. ذرا سینے ٹھنڈ پا دیو. ادعوا ربکم تضرعا. اور دے یار آخری گل رہ گئی ہے، ناراض بیٹھے ہو. ادعوا ربکم تضرعا. میرے فیصلہ آباد اندر درجنوں کیس ایسے نے. ثاقب صاحب بیٹھ کے کھلے ہو، 35 لاکھ روپیہ مرن تو بعد نکلیا ہے. اللہ دی قسم زندگی اندر 35 روپے دی صدقہ کرن دی توفیق نہیں ملی. پیسے تے اتنا تکبر نہ کر. پیسے نے تینوں بدتمیز بنا دیتا ہے. پیسے تو اٹھ کے بڈھے باپ نو تو کر کے بلانے. پیسے نے تیری اکھاں جیسا خمار بھر دیتا ہے. کبھی تو اپنی کمزور بہن کی تیمارداری نہیں گیا. پیسے کی وجہ تو کسی بندے نو بندہ نہیں سمجھتا. اڈ جانا پنچھی جیڑا تیرے وچ بولدا، کوڈی بھی نہیں مل پینا تیرے اس خالی خول دا. ڈاٹا تو حساب دینا ہے ایک ایک بول دا. ختم ہو جانیاں نے شانہ جو سیریاں، قبر نو اڈیکا روز رہندیاں نے تیریاں. قبر ہر روز پاوے تیرے کر پھیریاں. خالی ایتھے آیا نے تے خالی تو جانا ہی. دھیاں تے پترا تیرے کم نہیں آنا ہی. دن راتی کرے جنہ لئی تو بدیا ہیرا پھیریاں. ادعوا ربکم تضرعا. ادھر سما بڑھاؤ. ادعوا ربکم تضرعا. پاجی تنہائی چ اپنے اللہ نو وسا تو کنے ک پانی چ کی چوڑا مارتا پھرنا ہے، کی رنڈیاں دے گانے سنتا پھرنا ہے، کی غیبت اور گماشتیاں نال جوانی برباد کرتا پھرنا ہے. اپنے اللہ نو وسا میں کنے ک پانی چ. کتے اپنے آنسو وسا، کتے خفیہ ذکر دکھا، کتے خفیہ تلاوت دکھا، کتے خفیہ صدقہ دکھا. اللہ فرماندے نے جیڑا بندہ خفیہ نیک عمل کرتا ہے انہیں میرا حیا کیتا ہے تے میں اس بندے دا دنیا آخرت دے مل پاواں گا. اور غریبڑے ہو اے نہ کیا کرو 10 روپیہ جتے نے پتہ نہیں قبول نے کہ نہیں. میں بخاری یا مسلم چ ایک روایت پڑھ کے سنانا تے آخری گل کرنا. نبی علیہ السلام فرماندے نے ایک بندہ اللہ پاک دے رستے اندر ماڑا بندہ ہے، ایک کھجور اللہ دے رستے اندر دیتا ہے. کی کھجور دی اوقات ہے جی؟ ہو سکتا ہے ویکھن والا مذاق اڑاوے، تیری کھجور اللہ نے کی کرنی ہے. پر نبی پاک نے فرمایا بندہ حق حلال کھاندا کماوندا ہے، کھجور اللہ دے رستے اندر دیندا ہے، اللہ سچے ہاتھ نال قبول کردے نے. جویں تسی اپنے جانور دے بچے نو پالدے رہندے ہو، اللہ اپنے بندے دی کھجور وڈھی کردے رہندے نے، وڈھی کردے رہندے نے. جدوں پہاڑ جڈی ہو جاندی ہے، کن کھولیو، جدوں پہاڑ جڈی ہو جاندی ہے اللہ فرماندے نے او میرے بندے تو میرے رستے اندر کھجور نہیں دتی، تو میرے رستے اندر اول پہاڑ ہی دے دیتا ہے. مل تے رب پاؤندا ہے. ملتانیوں میرا جملہ سونے دے پانی نے لکھیو کنوں کو مل پواندہ پھرنا ہے تے ہسدا دا اڈا دنیا. بھکھے نو کوئی دیندا نہیں، رچے نو کوئی ویندا نہیں. میں ویکھیا، میں بھی اس دور چ گزرے ہاں. میں ویکھیا اللہ جاندا جے بھکھیاں نو کوئی نہیں جے دیندا، مذاق اڑاوندے جے بھکھیاں دا، نیڑے نہیں جے لگن دیندے، گل گل تے دھدکارتے جے تے رب دے دے. تے جنہاں نے ویکھ کے خوش ہونا ہے وہی شریکا کٹتے جے، وہی حسد کرتے جے. کنا پیچھے وقت پیا برباد کرنا ہے. خیر آخری گل سنو تے پھر میں انشاءاللہ اجازت چاہنا. فرمایا ادعوا ربکم تضرعا.
ادھے بولتے ادعوا ربکم تضرعا وخفیا انہ لا يحب المعتدین۔ گڑگڑا کے رب نو پکارنا ہے تے خفیہ خفیہ اللہ پاک نو پکارنا ہے تے یاد رکھنا ہے اللہ نو ریاکار بندے پسند نے۔ اے بھی کوئی کمال ہے، ادھر دیکھو کہ بندیاں سامنے بندہ بڑا حاجی نمازی لبادہ اوڑھ کے آ جاوے تے گھر بالکل بگیاڑاں والی زندگی ہے، فحاشی والی زندگی ہے، غفلت والی زندگی ہے۔ کئی لوگ ہوندے نے لوکی ہون تے نمازاں پڑھ لیندے نے تے جدوں گھر اندر با اختیار ہوندے نے سمجھدے نے کسے دا زور نہیں کرنا، پھر خفیہ ذکر نہیں، خفیہ نماز نہیں، خفیہ تلاوت نہیں، پھر سارا کچھ ہی غفلت والا ہے، پھر سارا کچھ ہی بغاوت والا ہے۔ اے ہی بربادی دی وجہ، ایتھوں شیطان آ کے انسان دا ستیہ ناش کر دیندا ہے۔ اللہ پاک نے فرمایا جڑا خفیہ ذکر کردا ہے، خفیہ تلاوت کردا ہے، جڑا بندہ خفیہ صدقہ کردا ہے، قدرت تے بڑی مہربان ہو جاندی ہے۔ اچھا تہاڈے جو بندہ مینوں کہے نا شیخ صاحب بڑے عرصے بعد ملتان آئے ہو، پھر پتہ نہیں کدوں آنا جی، کوئی ایسا جو وظیفہ دے کے جاؤ، عمل دے کے جاؤ کہ میں صاحب کرامات بن جاواں، میں مستجاب الدعوات بن جاواں، اللہ پاک مینوں ایمان دی مٹھاس عطا کر دے۔ خفیہ ذکر کریا کر، خفیہ تلاوت کریا کر، کچھ یہو جے ذکر بھی کر کے کسے نوں نہیں پتا، رب نوں پتا ہے تے تینوں پتا ہے، یہو جے بھی کوئی برکے صفحے قرآن دے پڑھ تینوں پتا ہے یا رب نوں پتا ہے، تے صدقے دی تے بالکل ہوا نہ لگن دیا کر۔ آخری گل سن لو تے جے کتے اوکھے سوکھے ہو کے چوتھا عمل کر لو نا، فائدے مک گئے جے۔ کی یہ فائدہ دسو کیڑا کیڑا فائدہ بیان کراں، لمبی لسٹ ہے، کتے چوتھا کام کر لو فرشتے بھی تمہیں چک چک کے سلام کرن، کتے چوتھا عمل کر لو اللہ تہاڈی زندگیاں دیاں طریق راتاں بھی روشن کر دین۔ چوتھا عمل کیڑا ہے؟ فرمایا تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون۔ کدی رات کو اٹھ کے ایک وتر پڑھ لیا کر، 3 وتر پڑھ لیا کر، 5 پڑھ لیا کر، کٹھے 7 پڑھ لیا کر، یا 2 کر کے 10 سے آخر سے ایک وتر پڑھ لیا کر۔ اور بیٹا تینوں 20 سال بعد گل سمجھ آ جائے، یہ بھی تیرا پھر نصیب ہی تے تیرا ظرف ہی، بیٹھیاں بیٹھیاں گل سمجھ آ جائے تے اللہ دا شکر ادا کری۔ تہجد دی نماز خفیہ آئی، چل میں تینوں گنجائش دینا ڈیلی نہیں تے ایک دن چھڈ کے ایک دن پڑھ لیا کر، اور پتہ ہفتے چ ایک واری پڑھ لیا کر، اور بیٹا مہینے چ ایک واری پڑھ لیا کر۔ 6 مہینے گزار دینا، کدی تہجد دا ذائقہ ہی نہیں چکھیا، کدی اس پڑھ لو نہیں چکھیا۔ اٹھ اس ویلے اٹھ، شیطان دی ماں مر جاندی جے، ملتانی جملہ سنیو، شیطان دی ماں مر جاندی جے جدو بندہ رات نو اٹھ کے ٹھنڈے پانی کا وضو کر کے رب اگے ڈگدا ہے۔ اللہ اللہ اللہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی میں کیڑی حدیث بیان کراں تے کیڑی چھڈاں۔ نبی پاک نے فرمایا کہ بندہ تھکیا ہے، ٹوٹیا ہے، بیمار ہے، اٹھن نو دل نہیں کردا، پھر بھی آخر پیر اٹھ کے فرمایا جے 2 رکعتاں پڑھ لوے، او ملتان دے ایک کوٹھے چ 2 رکعتاں پڑھ لیا ہوندا ہے، اللہ عرش بری تے مسکرا رہا ہوندا ہے، اللہ بڑے ہی خوش ہوندے نے، اللہ بڑے ہی راضی ہوندے نے۔ اس ویلے اٹھیا کر، اللہ آسمانے دنیا دے نزول فرماندے نہیں۔ نبی پاک نے فرمایا اس ویلے دی اللہ دعاواں رد نہیں جے کر دے۔ حضرت شیخ تشریف فرمانے، حضرت استاد الحفاظ تشریف فرمانے، پوچھ لو، فرمایا افضل الصلاۃ بعد الفریضہ قیام اللیل، فرضاں تو بعد سب نالوں افضل نماز تہجد دی نماز ہے۔ آخری حدیث سن لو پھر انشاءاللہ گل ختم کریے۔ نبی پاک نے فرمایا علیکم بقیام اللیل، رات کو کچھ نہ کچھ نماز ضرور پڑھ لیا کرو، کیوں؟ فَإِنَّهُ دَابُ الصَّالِحِينَ قَبْلَكُمْ، میں دھیان نہ سنیو، فرمایا تہاڈے تو پہلے جننے بھی اللہ دے نیک بندے گزرے نے سارے تہجد گزار گزرے نے۔ قربۃ الی ربکم، چھلے کڑے دھاگے پان دی لوڑ نہیں، ملنگ بن کے کتے چلے کٹن دی لوڑ نہیں۔ سنو لوگو، ساڈا پیغام فرقہ واریت دا پیغام نہیں جے، بریلویو سنو، دیوبندیو سنو، اہل تشیع سنو، شیطان دال آ گیا جے رب دے قریب ہونا چاہندے ہو، فرمایا اندھیرے چ اٹھ کے نماز پڑھیا کرو، اللہ قربت دیاں ساریاں منزلاں عطا کر دیندے جے، اللہ بدیاں تو بچا لیندے جے، منہا تو نہیں سو مغفرۃ السیئات۔ اچھا ایک 5واں لفظ بھی سنیا جے،
فرمایا मतवातुन लिल जसद औ कमा काल, फरमाया जेड़ा उस वेले उठ के रब अगे रो पैंदा है अल्लाह पाक नूं जिस्मानी बीमारियां तो निजात अता कर देंदे ने। अल्लाह रूहानी तौर पर भी सेहतमंद करता है, जिस्मानी तौर पर भी सेहतमंद बना देता है। और मेरे वीर गल सुनी यार, गल मेरी मुफ्तली है पुत्र, 25 साल तजद ना पढ़ के तो देख लिया ही ना, 30 साल उन्हें भी तो गुजार ले जी ना। हुण जरा थोड़ा जिहा बिस्तर ना जिहाद कर, हाँ नींद ना जिहाद कर, उस वेले उठ के अपने रब नूं आखिया कर। हुण मैं दुआवां च शेरां च दुआ करना, जरा सुन के मुहब्बत नाल मिल के जे फिर गल मुकाईए। तहज्जुद वेले उठिया करो ते नाले रब नूं किया करो, तेरे दर ते हाँ आया रुड़ रुड़ के, तेरे दर ते हाँ आया रुड़ रुड़ के, तेरे तरले हाँ पांदा मुड़ मुड़ के, सिर सुट के हाथ जुड़ जुड़ के, एक खैर दा चुटका पा दे तू। फिर कहो आमीन। तेरे दर ते हाँ आया, लो हुण मैं दुआ करनी है मोहब्बत नाल मिल गया जे। तेरे दर ते हाँ आया रुड़ रुड़ के, तेरे तरले हाँ पांदा मुड़ मुड़ के, सिर सुट के हाथ जुड़ जुड़ के, एक खैर दा चुटका पा दे। गल सुनो यार, माइंड ना करो। मैं बड़ा मेरा दिल खुश होया, भावें यहो जे जलसे हर रोज तुसीं मुल्तान अंदर कराओ, मेरा टाइम हासिल है। अज जो मैं स्टेजा ते वेंदा ना, तमाशबीनियां मरासियां वाले काम, खब्बा हाथ चुक लो, सज्जा चुक लो, पिछला महला बोलो, चीखो चिल्लाओ। मैं ऐसे जलसियां का कायल नहीं जे, मैनूं डर लगदा, मैं अल्लाह की पनाह मंगना। जो मैं तमाशबीनियां वेंदा ना अजकल कॉन्फ्रेंसां ते, अल्लाह की कसम उठा के कहीं मैं इधर लो, मैं बेहतर समझना मैं घर बैठा रहा। लेकिन मैं इन्हां मुट्ठी पर नौजवानों नूं, तलहा साहब नूं, इन्हां दी पूरी टीम नूं, अगरचे मैं अहबाब नूं नहीं जानदा, मेरा बहुत ज्यादा दिल खुश होया तुहाडा स्टेज देख के। मेरा बहुत ज्यादा दिल खुश होया तुहाडू सामीन दी तवज्जो और तुहाडी मुहब्बत और संजीदगी देख के। रात नूं उठ के नाले अपने रब नूं क्या करो। और आखिरी मिसरा जे फिर सबक सुनायो तो मैं इजाजत चाहनी है। रब नूं पता की कह रहा है, तेरे दर जिया होर, तेरे दर जिया मौला दर नहीं, अल्लाह तेरे दर जिया होर कोई दर नहीं। अल्लाह तेरा बुआ छड़ के मैं किथे जावा, तेरे दर जिया दर भी कोई नहीं, ते तेरे घर जिया घर भी कोई नहीं। अल्लाह सामने रोया कर ते रब सामने गिड़गिड़ाया कर, अल्लाह सामने रोया कर ते अल्लाह सामने आंसू बहाया कर। तां ते कुरान ने आखिया, उदउ रब्बकुम तज़र्रुअन, उनके बस कर दी है। मैं मिलके बोलो, उदउ रब्बकुम तज़र्रुअन। कोई कहेगा नहीं जो सीरत तो नबी कॉन्फ्रेंस गया सो की लैके आए हो, तुसी कहना मैं खुशियां दा सिरा लब के लै आया, और मैं सिर्रो हिदायत सालिहीन लब के लै आया, नेकां पाकां दी जिंदगी दा राज लब के लै आया, नबी दी 23 साला सीरत नूं लब के लै आया। खुफिया उदउ रब्बकुम तज़र्रुअन, नहीं जिन्ने आए हो सारे, उदउ रब्बकुम तज़र्रुअन खुफिया इन्नहु ला युहिब्बुल मुअतदीन। चार दिन खुफिया या हय्यु या क़य्यूम बिरहमतिका अस्तगीथ पढ़ा, खुफिया अल्लाह अल्लाह रब्बी ला शुरिक बिही शैया पढ़ा, ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहु लहुल मुल्कु व लहुल हम्द व हुवा अला कुल्लि शैइन कदीर पढ़ा। वेख अल्लाह तेनों कितनियां बरकतां अता कर दे। जो कुछ लिखिया विच नसीब साडे, ओही तू लेना ओही मैं लेना, तेरियां मेरियां आकड़ा किस कारे, तू ही टह पैना ते मैं भी टह पैना, सदा आया ते बुकना मार टुरना, ना कुछ तू लेना ना कुछ मैं लेना। जो गुजरेगी सो जान अपनी ते, ओही तू सहना ओही मैं सहना, मेरा तेरा मुल्तानिया की झगड़ा, ना तू रहना। उत्तर किसी ने कबर से फेरा भी नहीं पाना। साकब साहब एक बंदे ने पूछा, अब्बा जी कदों के फौत होए ने? मैंने कह लगा 6 साल हो गए। मैं क्या कबर से कदों का किया? कहता मौलवी साहब शर्म आती है, मैं की दसा। मैं कह नहीं दस, कहता 4 साल हो गए ने कबर से नहीं जा सके। पुत्र शरारत अकीबत जो तेन गंद लगा ना फेसबुक का, एक कबर का नेरा ही, एक गंद उतार, एक कैंसर ही। मैं ब्लड कैंसर में कैंसर नहीं मानता, चलो ज्यादा तो ज्यादा मर जाएगा, कबर च टुर जाएगा। ते जेड़ा चुगली का कैंसर है ना, फहाशी का कैंसर है,
یہ دنیا بھی برباد کر دے تے آخرت بھی برباد کر دے. پھر میں گل آخر تے کہنا چاہنا اے گلاں بیٹھے بیٹھے سمجھ آ جان کہ شکرانے دے 2 لفظ پڑھے آ جائے نہ سمجھ آن 20 سال بعد سمجھ آ جان. سکون انہاں 4 شہواں دے کھبے سجے اگے پیچھے ہی انہاں 4 چیزاں نوں زندگی تو کٹ دیو. میں الحمدللہ یورپ عرب افریقہ دنیا دے درجنوں ممالک اندر جا کے دیکھیا جدی زندگی چ خفیہ ذکر نہیں نا، خفیہ تلاوت نہیں نا، خفیہ صدقہ نہیں نا اور خفیہ تہجد نہیں نا، بس وہ اجڑیا اجڑیا ویران ویرانی ہے. ایکو یاری کلے رب والی، باقی یاریاں سب خواریاں نے جنہیں رب دیا یاریاں چھڑ دیتیاں. اچھی بولو نہ جتیاں بازیاں بھی. سبق سناؤ ہاں ادعو ربکم تضرعا. اڑتے بولے میں تقریر پھر شروع کر دینی ہے. ادعو ربکم تضرعا ادعو ربکم تضرعا خفیا انہ لا يحب المعتدین. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.